اج کدھر the plan اے بئی تہاڈا؟ اج قلعہ دراوڑ دا۔ قلعہ دراوڑ جا رہے آں۔ ہاں جی۔ اوتھے کی اے؟ اوتھے قلعہ جے نواباں دا۔ اچھا۔ تاریخی عمارت اے جی۔ تاریخی عمارت اے پرانی۔ اچھا، اچھا۔ صحابہ دے مزار نیں۔ صحابہ پاک دے مزار نیں اوتھے۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ اج تاریخ کنی ہو گئی جی؟ اج 13 ہو گئی۔ جمعے رات، ہاں؟ ہاں جی۔ تے ٹائم کی ہو گیا؟ ٹائم ہو گیا جی تقریباً 7 وجے۔ ایہہ کیہڑا چک اے؟ 107 DNB۔ 107 DNB۔ جگیر والا۔ جگیر والا۔ ہاں جی، سرویاں دا ڈیرہ۔ ڈیرہ سرویاں دا، ہیں؟ واہ بھئی واہ۔ امانت سرویا صاحب؟ ہاں، ماشاءاللہ۔ ایہہ تے گھمن صاحب، ایہہ ساڈا نائی پسند آیا جے؟ نائی تہاڈا جیہڑا مسکراندا اے نا، میں نا دل چ پیا کھبدا اے تے۔ بڑا کاریگر اس علاقے دا۔ اوہنے آکھیا، اک میں سوہنی، توں نین نشیلے۔ ہاں۔ نہیں، بندہ کاریگر اے تے کاریگر دا پتہ لگنا اے اودوں جدوں میں شیشہ ویکھنا۔ بے شک۔ ایہہ نہ ویکھیا جے۔ نہ ویکھیا۔ اچھا۔ نہیں جی، تسی کھلے دل ویکھیو جی۔ اوہ کسے نائی نے آکھیا، گل سنو بھئی، ایہہ روٹی دی لوڑ جے چج دی؟ اوہنے آکھیا، لوڑ۔ تے اوہنے آکھیا، جیہڑی جنج آئے نا، تے ایہناں نوں آکھیو گولا نہ چلان۔ تے اوہنے آکھیا، فیر کی ہوئے دا؟ تے اوہنے آکھیا، نہیں تے روٹی خراب ہو جانی، دیگ تھلے لگ جانی۔ تے اوہ جدوں جنج آئی نا، تے اوہنے آکھیا، گل سنو، گولا شولا کونا چلا؟ تے اوہنے آکھیا، ہاں چلانے نیں، ہلے آندے آں۔ تے اوہناں جیہڑے ویلے اوہ گولا چلایا نا آ کے، تے اونے چر نوں دیگ تھلے لگ گئی سی۔ تے اوہ نائی پرلے بنے جا کھلوتا۔ تے اوہنے آکھیا، کی آ؟ اوہنے آکھیا، دیگ چیک کر لو۔ تے لگ پہلاں ای گئی سی۔ کر لو، میں آہندا رہیا، لگا کلپن وی گولا نہ چلایو، گولا نہ، نہیں منی کن، ٹکر خراب کرا بیٹھے ہن۔ تے ایہہ بڑے خیری جوگے ہوندے نیں وی ایہہ۔ ایہہ وی اوہی نائی جے جی، ایہنے آکھنا شیشہ نہ ویکھیا جے۔ ایہناں وی آکھنا شیشہ نہ ویکھ۔ او یار، ایہناں بغیر ساڈا سردا وی نہیں نا۔ جیہڑی سچی گل اے، ایہہ نائیاں بغیر ساڈا سردا وی نہیں نا۔ ساڈے توں بغیر ایہناں دا سر جاندا۔ ساڈے صاحب نیں، ایہہ وی گل اونج ہے وے توں جے ساڈے صاحب نیں، میں نا، ساڈے اک نائی اے تے اوہ جدوں آؤندا نا اپنے، ساڈے اک نائی اے تے اوہ جدوں آؤندا نا سویرے سویرے حمام اپنے تے، تے اوہ انج آؤندا اے جیویں مطلب کوئی پروفیسر آ رہیا۔ تے آؤندیاں سار کنی دیر تے منہ انج کری رکھ۔ اوہ جیویں دھون نوں ول نہیں پئے۔ تے اوہ جناب عالی بالکل انج نا اوہنے کسے نال ہسنا نہیں، کسے نال گل نہیں کرنی۔ بھائی سارا دن بھاویں کتی دھریکی جاندی رہے، لیکن آؤن لگیاں اوہنے انج آؤنا جیویں کہ جناب MBBS doctor صاحب آ گئے۔ ہن جناب اسیں بڑی رسپیکٹ کرنے آں۔ لو جی، اج ساڈا پلان ایہہ وے وی اساں جانا وے قلعہ دراوڑ، تے اوتھے کوئی تاریخی عمارت اے تے اوہنوں نالے کور کراں گے، نالے اوہدے گرد و نواح جیہڑیاں کوئی صحابہ کرام دے مزار نیں۔ صحابہ کرام دے مزار، قبراں وغیرہ جو چیزاں ہے نیں، اوہ انشاءاللہ گاہے بگاہے تہاڈے نال شیئر کردے رہاں گے۔ تے آہ وڈے ویلے سویرے سویرے the time اے، چک 107 DNB بیٹھے آں۔ تے اپنے اپنے ناں وچ بولیو جے اک واری۔ مبشر بھائی دس چھڈو۔ چاچو اقبال سرویا صاحب۔ ہاں۔ انعام اللہ سرویا صاحب۔ ہاں۔ مدثر سرویا صاحب۔ عمیر میتلا صاحب۔ بابر امانت سرویا۔ اپنا 6 DNB salon. چلو جی، اللہ پاک خوش رکھے۔ ٹھیک اے جی، انشاءاللہ ساڈے نال ای رہیو جی، وین وہانے آں تہانوں اوتھوں دے منظر مناظر، نالے چولستان روہی دیاں چیزاں باتاں، کلچر، ماحول، عمارتاں وغیرہ وغیرہ۔ اللہ سوہنے دے حوالے۔